السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ میں تہاڈا دوست محمد علی خضر صبح بخیر پروگرام لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے تسی خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر فرما رہے ہوسو۔ اللہ دے بابرکت نام توں کریے براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے۔ جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جتنے کہ احباب مینوں سندے نیں، مینوں ویکھدے نیں، امید ہے خیریت نال ہوسن، تندرست ہوسن، خوش باش ہوسن، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر فرما رہے ہوسن۔ صبح دا آغاز اللہ دے بابرکت نام توں۔ جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، اللہ کریم ساریاں نوں اپنے حفظ و امان وچ رکھے، خوش باش رکھے اور تندرست و توانا رہن۔ جیہڑے پاکستان دی سرزمین تے تشریف لے کے آ رہے نیں بیرون ممالک توں، انہاں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید۔ جیہڑے پاکستان دی سرزمین توں جا رہے نیں، انہاں نوں کہواں گے خدا حافظ۔ صبح بخیر، صبح دا آغاز اللہ دی حمد توں۔ نیندر آون توں پہلے تیرا نام لیا سی، کھلی اکھ تے پہلے تیرا نام لیا سی۔ اور جیون پینڈا کرنا اودوں سوکھا لگے، جد وی اوکھے ویلے تیرا نام لیا سی۔ صبح بخیر پاکستان، صبح بخیر، گڈ مارننگ۔ سب توں پہلے جناب تشریف فرما ہوئے نیں احسان علی، یعنی کہ شوکت بھائی عمان توں نیں ساڈے نال، آکھدے پئے نیں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ صبح بخیر جناب، تہانوں وی صبح بخیر، گڈ مارننگ، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے، صبح بخیر۔ صبح دا آغاز تہاڈا خوبصورت مسکراہٹ دے نال ہو چکا ہونا ہے۔ پریتم کمبوج انڈیا توں نیں ساڈے نال، پریتم کمبوج چڑھدے پنجاب توں نیں، جی آیاں نوں، خوش آمدید۔ تہانوں گڈ مارننگ اسی آکھنے آں، گڈ مارننگ جی، جی آیاں نوں، خوش آمدید۔ تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا، تسی سلامت رہو۔ تے جناب محترم، صبح دا آغاز جیہڑا ہے اک خوبصورت مسکراہٹ دے نال، صدقہ دیون نال اگر صبح دا آغاز تسی کر سکدے ہو تے جیہڑی مال دولت ہے، جیہڑا رزق ہے، جیہڑا سکون ہے، جیہڑا سکھ ہے، اوہ تہاڈے آ کے قدم چمے گا۔ صبح دا آغاز اک صدقے نال کرنا چاہیدا ہے۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، میری طرف سے بھائی کو گڈ مارننگ جی۔ تہانوں وی جی گڈ مارننگ، پورے انڈیا نوں گڈ مارننگ، پورے چڑھدے پنجاب نوں گڈ مارننگ، ویلکم۔ جناب، تہانوں اسی آکھنے آں، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، براڈ لائک کر دینا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ صبح بخیر، گڈ مارننگ پروگرام جناب دے اندر ساڈیاں کچھ مثبت گلاں باتاں ہونیاں نیں، تسی اس تے ضرور غور کر لینا۔ حضرت علی المرتضیٰ شیر خدا پاک دے کول اک شخص حاضر ہویا اور دست ادب نوں جوڑ کے آکھن لگا کہ یا علی، میرے حالات بڑے خراب نیں، میرے کول رزق روٹی دی بہت زیادہ کمی ہے اور میرے کول کسے، مطلب، کوئی سکھ سکون نہیں ہے، تے مینوں کوئی ایسی گل دسو، ایسا کوئی وظیفہ دسو جیہدے نال میرے حالات ٹھیک ہو جاون۔ تے پاک علی نے فرمایا کہ تسی صبح صبح سورج نکلن توں پہلے صدقہ ادا کیتا کرو۔ اوہ بندہ آکھن لگا کہ یا علی، میرے کول اتنی وسعت نہیں ہے، اتنے میرے کول مال دولت نہیں ہے، میں بڑا غریب آدمی ہاں، تے میں کس طریقے صدقہ دے سکنا؟ تے پاک علی نے فرمایا کہ صدقہ کوئی مال دولت دا نام نہیں ہے، کوئی چیز اللہ دے رستے تے دیون دا مطلب کوئی مال دولت دا نام صدقہ نہیں ہے۔ تسی صبح اٹھ کے کسے نوں مسکرا کے ویکھ وی لیندے ہو نیک نیتی نال اور اپنے بالکل پوری ایمانداری نال، تے اوہ وی اک صدقے وچ شامل ہے۔ اللہ دی مخلوق واسطے تسی کوئی اچھا کم کردے ہو، بلا لوث کردے ہو، تے اوہ وی صدقے وچ شامل ہے۔ یقیناً تہاڈا جیہڑا دن دا آغاز ہے، ایہہ اک صدقے نال ہو چکا ہونا ہے، خوبصورت مسکراہٹ نال ہو چکا ہونا ہے۔ تسی اپنے بال بچیاں دے نال، اپنی گھر دے جتنے کوئی افراد نیں، انہاں نال اگر تسی خندہ پیشانی دے نال گل بات کردے ہو، تے ایہہ وی اک بہترین صدقہ ہے۔ صبح دا آغاز ساڈا الحمدللہ اک مسکراہٹ دے نال ہو چکا ہے، اور جتنے کہ احباب مینوں ساجرے آ کے سندے نیں جناب، سویرے سویرے آندے نیں میری براڈ تے، میری دعا ہے کہ اللہ پاک میرے دوستاں دا دن خوبصورت بناوے، انہاں دی زندگی خوبصورت بناوے، مثبت طریقے نال سوچن سمجھن دی صلاحیت عطا کرے۔ جی آیاں نوں، خوش آمدید، ویلکم۔ میں براڈ توں ذرا 19 اک منٹ لیٹ ہاں، جیہدی وجہ نال ہو سکدا ہے کہ ساڈی براڈ تے ذرا لیٹ ساڈے جیہڑے ویور نیں، ساڈے جیہڑے دوست نیں، تشریف لے کے آون، لیکن امید ہے کہ اوہ بعد وچ براڈ ویکھ لین گے۔ اور جتنے کہ احباب تسی تشریف لے کے آندے ہو، اللہ کریم تہانوں دن دو گنا، رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جناب، اج دی ایہہ براڈ دے اندر اسی کچھ ابیات نیں شامل کراں گے، اور ابیات جیہڑے نیں، ابیات ہوندے نیں، ایہدے وچ کوئی کم دیاں گلاں ہوندیاں نیں، کوئی سوہنیاں گلاں ہوندیاں نیں، اور اوہدے اتے غور کرنا، اوہناں تے عمل کرنا، جناب یقیناً تسی اپنا ترقی والے پاسے تسی جاؤ گے۔ تہانوں پتہ لگ چکا ہونا ہے کہ صبح دا آغاز کس طریقے ہونا چاہیدا۔ صبح دا آغاز اک خوبصورت مسکراہٹ نال ہونا چاہیدا ہے، اور مسکراہٹ، خوبصورت مسکراہٹ اک بہترین صدقہ ہے، اور بلا لوث اگر تسی کسے دے کم آ سکدے ہو تے تہاڈا اوہ وی اک بہترین صدقہ ہے۔ اور جیہڑے بندے صدقے توں اپنا آغاز کردے نیں تے جناب یقیناً اوہناں دا پورا دن خوبصورت گزردا وے اور پوری لائف اوہناں دی خوبصورت گزردی ہے۔ اگر روزانہ دا ایہہ معمول بنا لون کہ صبح اٹھ کے اسی دوستاں دے نال، اسی اپنے پیاریاں دے نال خوبصورت انداز دے نال اسی گل بات کرنی اور خوبصورت انداز دے نال اسی جناب اوہناں نوں ویلکم آکھنا ہے۔ تہانوں ساریاں نوں میں جی آیاں نوں آکھنا، خوش آمدید آکھنا، صبح بخیر پاکستان۔ جگ دے پالن ہار دی اپنی مرضی ہے، جیہنوں جتھے رکھے جیہڑے حال دے وچ۔ ایہہ جناب جگ دے پالن ہار دی اوہدی اپنی مرضی ہے، جیہنوں جتھے رکھے جیہڑے حال دے وچ رکھے۔ لوک اس گلوں پریشان نہیں نیں کہ اوہناں کول کھان نوں کچھ نہیں، لوک اس گلوں زیادہ پریشان نیں کہ اگلا کیوں ایڈا سکھی کھا رہیا ہے۔ اور ایہی ساڈے جناب زوال دا باعث بندا ہے۔ اس واسطے جناب جیہنوں کوئی اللہ پاک زیادہ رزق دے رہیا، اللہ پاک اوہدے رزقاں چ مزید برکتاں دیوے، تے جنہاں کول نہیں ہے، اللہ کریم اوہناں نوں وی اپنے خزانیاں وچوں عطا کرے، کسے نوں کسے دا محتاج نہ کرے۔ آواز میری آ رہی کہ نہیں آ رہی جناب؟ آواز دے بارے ضرور مینوں آگاہ کر دینا، کیونکہ مینوں جتنا تک کوئی آواز دے بارے نہ دسے، مینوں اک ہلچل رہندی کہ ہو سکدا کہ میری آواز نہ پہنچ رہی ہووے تہاڈے تیکر۔ بے حد شکریہ، جتنے کہ احباب براڈ تے تشریف فرما ہو رہے ہو، جی آیاں نوں، خوش آمدید، welcome, good morning ہو گیا تہاڈا جناب۔ جگ دے پالن ہار دی اپنی مرضی ہے، جیہنوں جتھے رکھے جیہڑے حال دے وچ۔ جیہڑے حال وچ وی انسان ہے، ایہنوں اللہ دا شکر ہی ادا کرنا چاہیدا ہے، اور اللہ دا شکر ادا اس واسطے کرنا چاہیدا ہے کہ اللہ نے انسان بنایا۔ اک بندہ ایسا جا رہیا ہے کہ جیہدے کول نا جتی کوئی نہیں، اور ایہہ اوہ گلہ کردا جا رہیا ہے کہ یا رب العزت، میرے کول جتی کوئی نہیں۔ آواز آ رہی ہے جی۔ پریتم کمبوج، تہاڈا بے حد شکریہ، تسی سانوں اپڈیٹ کیتا، تسی سلامت رہو۔ اوہ آکھدا میرے کول جتی کوئی نہیں پیر وچ، تے بڑے شکوے کردا جا رہیا ہے اللہ دے۔ اور تشریف فرما ہوئے نیں بھائی عباس بھٹی صاحب، آکھدے پئے نیں، السلام علیکم، صبح بخیر بھائی جان، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ سب خیریت ہے؟ الحمدللہ عباس بھٹی صاحب، میں بالکل خیریت نال ہاں اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو۔ صبح بخیر، گڈ مارننگ ہو گیا جناب۔ صبح صبح تسی ساڈی براڈ تے تشریف فرما ہوئے، تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں، ویلکم آکھنے آں۔ اور گل بات ہو رہی ہے کہ جناب صبح دا سارا دن اسی خوبصورت کس طریقے بنا سکنے آں، جیہدے وچ میں پاک علی دا اک قول وی شامل کیتا وے۔ پاک علی دا قول ہے کہ صبح اٹھ کے جیہڑا بندہ صدقہ دیندا وے جناب، اوہدا پورا دن، پوری رات، پوری زندگی، روزانہ اگر صدقہ ادا کردا ہے تو اوہدی پوری زندگی بالکل جی خوشیاں نال بھر جاندی ہے۔ اور پاک علی کولوں کسے نے پچھیا کہ یا علی، اللہ پاک آپ کو اپنے حفظ و امان وچ رکھے، اللہ کریم آپ دی، تہاڈی لمبی زندگی اور اللہ کریم آپ کو شفا دے، تندرستی دے۔ الحمدللہ جی، آمین ثم آمین۔ پاک علی کول کسے نے پھر پچھیا نا کہ پاک علی، میں اتنا امیر نہیں ہاں، میرے کول اتنا مال دولت نہیں ہے کہ میں روزانہ صدقہ دے سکاں۔ تے پاک علی نے فرمایا کہ اک مسکراہٹ، اک خوبصورت مسکراہٹ وی اک صدقے وچ شامل ہے۔ تسی اپنے گھر والیاں نال، اپنے دوستاں نال، اپنے بھائیاں نال رات نوں سمن توں بعد جدوں صبح اٹھدے ہو تے ضرور تسی مصافحہ وی کیتا کرو، سلام وی لیا کرو۔ بے شک تسی اکے گھر وچ رہندے ہو تے اوہناں نوں ایہہ وی ضرور آکھیا، مسکرا کے ضرور آکھیا، طبیعت صحت دے بارے ضرور پچھ لینا چاہیدا ہے۔ اور اس طریقے اگر پچھدے رہو گے تے جناب محبت بنی رہے گی۔ تے جگ دے پالن ہار دی اپنی مرضی ہے، جیہنوں جتھے رکھے جیہڑے حال دے وچ، جیہڑے حال وچ وی رکھدا ہے اس تے خوش رہنا چاہیدا ہے۔ اس واسطے خوش رہنا چاہیدا ہے کہ اللہ کریم جیہنوں جیہڑے حال وچ رکھدا ہے، اوہدے وچ کچھ نہ کچھ ضرور مصلحت ہوندی ہے، اوہدے وچ کچھ نہ کچھ ضرور سبق ہوندا ہے۔ بھائی محمد فیض عطاری صاحب تشریف فرما ہوئے نیں، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے اسی تہانوں، صبح بخیر، گڈ مارننگ ہو گیا تہاڈا۔ صبح دا آغاز بڑی خوبصورت مسکراہٹ دے نال تہاڈا ہو چکا ہونا ہے الحمدللہ، اور سارا دن تہاڈا اللہ کریم صحیح صحیح طریقے دے نال گزارے۔ اور صبح دا صدقہ جیہڑا ہے، بہترین صدقہ اک خوبصورت مسکراہٹ ہے، اور اس گل نوں تسی بے شک اپنی ڈائری تے وی نوٹ کر سکدے ہو۔ ایہہ بالکل تازہ ترین میں پاک علی دا قول تہانوں دسیا وے، جیہڑا میں اج ہی پڑھ کے تہاڈے سامنے میں رکھ دتا کہ پاک علی نے فرمایا، جیہڑا بندہ صدقہ دیندا ہے، اوہدی زندگی دے وچ خوشیاں آ جاندیاں نیں۔ پہلی گل تاں ایہہ سوچن والی ہے، مقصد کی ہے ساڈا ایتھے آون دا؟ کدی کدی اپنے نال گفتگو کیتی کرو، خود نوں وی ٹائم دتا کرو، نہ کہ رزق روٹی۔ رزق انسان نوں اس طریقے تلاش کردا ہے جیویں مرن والے نوں موت تلاش کردی ہے۔ تے فیر انسان رزق دے پچھے کیوں دوڑ رہیا ہے؟ اور موت جیہڑی ایہہ ٹل نہیں سکدی، موت اٹل فیصلہ ہے، ایہدے کولوں کیوں دوڑ رہیا ہے؟ ایہہ جناب، تے رزق روٹی اللہ کریم دے وس وچ ہے۔ اللہ کریم نے گندم دے دانے نوں تسی کدی غور نال ویکھنا، اوہدے اندر اک چیر ہوندا ہے گندم دے دانے وچ، اور اس چیر دا مقصد ایہہ ہے کہ اے انسان، ایہہ پورا دانا تیرے واسطے نہیں ہے، ایہدا جیہڑا ادھا حصہ ہے، ایہہ تیرے بھائی واسطے ہے۔ اس واسطے جناب سانوں اس تے ضرور غور کر لینا چاہیدا ہے۔ اک بندہ اگر بھکھا مردا ہے نا، تے اک بندہ آچر کے، رج کے ضرور مردا ہے، کیونکہ اوہ اوہدا حق کھا کے بیٹھا ہے۔ اس واسطے جناب خود وی جیو اور دوسریاں نوں وی جیون دیو، اور کدی کدی اپنے آپ نال گفتگو ضرور کیتا کرو کہ ساڈا آخرکار مقصد ایتھے کی ہے۔ اسی دنیا تے آئے، کچھ پیسے کماواں گے، بال بچے پیدا کراں گے تے کی خیال ہے مر جاواں گے۔ اس توں علاوہ انسان دے کئی سارے مقصد نیں۔ اللہ نے انسان نوں زمین تے بھیجیا ہے، اس واسطے بھیجیا سو کہ میرا شکر گزار بندہ بنے۔ جدوں حضرت آدم علیہ السلام نوں بنایا جا رہیا تے فرشتیاں نے عرض کیتی، یا رب العزت، توں انسان بنا رہیا، پہلے جنات جیہڑے نیں اوہ خون ریزی کردے نیں، اوہ بہت زیادہ اوہناں نے اوتھے مطلب بہت زیادہ بد امنی پھیلائی ہوئی ہے، اتوں توں انسان بنا رہیا ویں تے کی بنے گا؟ تے اللہ پاک نے فرمایا، فرشتیو، تسی ویکھ لینا، جیہڑا میرا بندہ ہوئے گا، اوہ مینوں سجدہ کرے گا۔ ہن جدوں وی انسان اللہ دا شکر ادا کردا ہے، اللہ دی بارگاہ دے وچ گڑگڑا کے روندا ہے، اللہ کولوں منگدا ہے، تے جناب فرشتیاں نوں اللہ کریم فرمیندے نیں کہ فرشتیو، ہن ویکھو کہ میرا ایہہ اوہی بندہ جیہڑا میرا شکر ادا کر رہیا۔ اللہ دا شکر ادا کرنا، بہترین شکر ایہی ہے کہ جناب جس حال چ رکھے تے اس وچ خوش رہنا چاہیدا۔ ساڈا مقصد دنیا تے آون دا صرف اتنا ہی ہے کہ اللہ دی اسی شکر گزاری کریے۔ پوری دنیا نوں، 17,999 مخلوق نوں اللہ نے لفظ کن نال بنایا اور لفظ کن نال بنا کے تے اوہ ساریاں چیزاں انسان دے ہینڈ اوور کیتیاں نیں، انسان واسطے بنائیاں نیں۔ 17,999 مخلوق اللہ نے انسان واسطے بنائی ہے۔ واحد انسان ہے جنہوں اللہ نے اپنے واسطے بنایا۔ اور اسی جناب اللہ پاک دی بارگاہ چ اگر ایہو جہی گلاں جیہڑیاں نیں، ایہہ بڑیاں کھرویاں جہیاں تے بڑیاں ہور حساب دیاں، لیکن اصل گلاں ایہی نیں۔ آخرکار اس دنیا دا سلسلہ ختم ہونا ہے۔ اور تہانوں مبارکباد وی پیش کردا چلاں کہ جناب اسے مہینے دی 28 تاریخ نوں پہلا روزہ آ رہیا ہے، رمضان المبارک آ رہیا ہے، بابرکت مہینہ آ رہیا ہے اور بڑیاں شاناں والا مہینہ آ رہیا ہے، جیہدے وچ جناب نیکیاں دے پیکج لگے ہوندے نیں۔ اک نماز دے بدلے کتنیاں نمازاں دے ثواب ملدے نیں، اک روزے دے بدلے کتنا سارا ثواب ملدا ہے۔ تے ایہہ مقصد ساڈا کی ہے ایتھے آون؟ پہلی گل تے ایہہ سوچن والی ہے، مقصد کی ہے ساڈا ایتھے آون دا؟ ساڈا مقصد صرف اتنا ہی ہے کہ اللہ دی شکر گزاری کریے، باقی رزق روٹی اللہ کریم نے دینی دینی۔ چانن والے دی ایہہ اپنی مرضی ہے، چاہوے تاں مدہم نوں روشن کر دیوے۔ ایہہ بالکل میرے مالک دی مرضی ہے، جنہوں چاہوے بچے دیوے، جنہوں چاہوے نہ دیوے، جنہوں چاہوے بیٹیاں دیوے، جنہوں چاہوے بیٹے دیوے تے جنہوں چاہوے بے اولاد رکھے۔ ایہہ اس چانن والے دی مرضی ہے، جنہوں چاہوے روشن توں مدہم نوں روشن کر دیوے، تے ایہہ اوہدیاں ہی ساریاں مرضیاں نیں۔ میں تینوں گل سنا رہیا سی کہ اک بندے دے پیر وچ جتی کوئی نہیں، اوہ اللہ دا شکوہ کردا جا رہیا ہے کہ یا رب العزت، میرے پیر وچ جتی کوئی نہیں، توں مینوں پیدا کیتا، میرے پیر وچ جتی کوئی نہیں، میں بڑا پریشان ہاں۔ جسے اگاں گیا تے اگاں کی ویکھدا کہ اک بندے دے پیر ہی کوئی نہیں۔ فیر اوتھے کھلو کے شکر ادا کردا، آہندا، یا اللہ، تیرا لکھ لکھ واری شکر ہے، چلو توں مینوں جتی نہیں دتی تے پیر تاں دتے نیں نا۔ اس واسطے جناب جیہڑے حال چ اللہ کریم رکھے، اوہدے وچ خوش رہنا چاہیدا ہے۔ تے اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ خیال ٹی وی یوٹیوب چینل تے ویڈیو اپلوڈ کری دی، اٹھ توں زیادہ ویوز نہیں آندے۔ اور پنجابی وسیب تے میں کافی ورکنگ کر رہیا اور یوٹیوب نوں میں اطلاع وی دے رہیا کہ میں ایہہ بالکل نہیں چھڈ سکدا۔ ایہہ جیہڑے میں اس تے ویڈیو اپلوڈ کردا یا کہ کوئی گفتگو کرنا، میں بالکل نہیں چھڈ سکدا۔ تسی ایہنوں پروموٹ کرو، وائرل کرو یا نہ کرو، اوہ تہاڈی اپنی مرضی، لیکن میں ایہنوں نہیں چھڈ سکدا۔ اور سوں کے رات گزارن والا کی جانے، روون دی کی چس آؤندی ہے رات ڈھلے۔ جناب، کدی رات نوں تہجد تے اٹھ پونا، رات دے 3 وجے اٹھنا اور اپنے مالک حقیقی دے سامنے جا کے دو ندامت دے آنسو سٹ کے تے ویکھنا۔ اک بندے دا اک بندہ جتنے مرضی قتل کر کے کھلوتا ہووے، دوسرا بندہ باہواں کھڑیاں کر دیوے نا، تے اوہ بندہ، اگلا بندہ ایہہ آکھدا کہ ہن ایہنوں کچھ نہیں آکھنا، ایہنے بازو کھڑے کر دتے نیں جناب، ایہنے باہیں کھڑیاں کر لئیاں نیں، ایہنوں ہن کچھ نہیں آکھنا۔ اسے طریقے جدوں بندہ اللہ دی بارگاہ وچ پہنچدا ہے تے اپنے دوویں ہتھ کھڑے کردا ہے تے اللہ پاک توجہ فرمائندا ہے تے آکھدا ہے کہ میرے بندے نے ہن ہتھ کھڑے کر دتے نیں، تے آکھدا ہے کہ تیرے واسطے میں یا اللہ ایتھے آیا واں اور توں ہی اس قابل ہے۔ جدوں ہتھ کھڑے کردا ہے تے فیر ہتھ بنھدا ہے نا، فیر اللہ دی حمد پڑھدا ہے کہ توں ہی وڈا ہے، تیرے توں سوا کوئی ہور معبود نہیں۔ جدوں فیر جناب رکوع تے جاندا ہے، فیر اللہ دی تعریف کردا ہے۔ جدوں سجدے چ جاندا اے، فیر اللہ دی تعریف کردا اے۔ اللہ پاک نوں بڑا رحم آ جاندا اے کہ میرا بندہ میرے گھر آ کے بازو کھڑے کر دتے نیں اور ایہہ میری تعریف وی کر رہیا اے، عاجزی کر رہیا وے۔ اس ٹائم اللہ پاک فرمیندے نیں، ہن بہہ جا۔ جدوں بہہ جاندا اے، یا اللہ میں بیٹھ گیا، ہن کی کراں؟ ہن انج کر کہ میرے نبی تے درود بھیج۔ فیر بندہ اوتھے بیٹھ کے درود بھیجدا اے، یا اللہ ہن کی کراں؟ ہن ایہہ کر کہ میرے اپنے ماں باپ تے دعا بھیج۔ فیر دعا بھیجدا، یا اللہ ہن کی کراں؟ اللہ فرمیندا، ہن ہتھ اٹھا کے میرے کول منگ، میں تینوں ہن عطا کراں گا۔ جناب، اس ٹائم جدوں اللہ کریم کول بندہ منگدا اے تے فیر اللہ عطا کر دیندا اے بندے نوں۔ اک انسان دے بوہے تے اگر بندہ چلا جاوے۔ جناب چوہدری سلمان آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم مرشد۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ چوہدری سلمان صاحب، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید تہانوں آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے، ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے اور دن دو گنا رات چار گنا ترقی دے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ کیا حال ہے جی؟ اسی بالکل خیریت نال ہیں اور امید کرنے اور دعا گو ہیں کہ اللہ پاک تہانوں وی سلامت رکھے اور تسی وی ٹھیک ٹھاک ہووو۔ جناب چوہدری سلمان صاحب آکھدے پئے نیں، سلام سب کو۔ جناب وعلیکم السلام، تہانوں جواب دے رہے نیں بھائی محمد فیاض عطاری صاحب، تہانوں سلام دا جواب وی دے رہے نیں اور آمین وی آکھ رہے نیں۔ جی آیاں نوں، خوش آمدید۔ چوہدری اپنا عباس بھٹی صاحب فرما رہے نیں، ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے، واہ جی واہ۔ جناب عباس بھٹی صاحب، بے حد شکریہ۔ میں تاں تہانوں دس لیا وے اور چوہدری سلمان شاید انہاں گلاں توں دور رہیا کہ صبح دا آغاز اک خوبصورت صدقے نال کرنا چاہیدا اے۔ اور صدقہ مال دولت نہیں ہوندا، صدقہ صرف مال دولت ہی نہیں ہوندا۔ صرف مسکراہٹ، اک مسکرا کے، اپنی فیملی نال مسکرا کے بولنا وی صدقے وچ شامل اے۔ اور جیہڑا بندہ ایہہ کم کرنا شروع کر دیندا وے، اللہ کریم اوہنوں پوری زندگی واسطے اوہنوں بے نیاز، جیویں خود بے نیاز اے، اس نوں وی لوکاں کول بے نیاز کر دیندا اے۔ اوندا رزق روٹی اللہ خود، مطلب اوہدی زندگی جیہڑی نا بہت سنور جاندی، جیہڑا بندہ صبح دا آغاز صدقے نال کردا اے۔ بہترین صدقہ اچھی ساری مسکراہٹ اے، کسے نوں اچھا مشورہ دے دینا بہترین صدقہ اے، کسے دے نال خندہ پیشانی دے نال گل کر لینا۔ غصہ کیسے کم کیا جائے؟ جی، میں غصے تے وی گل بات کرنا واں۔ پریتم کمبوج میرے واسطے ورلڈ کپ بھیج رہے نیں۔ انہاں نوں شاید کوئی میری گل اچھی لگ گئی ہووے۔ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں کہ غصہ کس طریقے کنٹرول کیتا جاوے۔ غصہ عقل دا دشمن اے، غصہ دماغ نوں، عقل نوں کھا جاندا اے۔ ایہہ پکی ٹھکی گل اے، جیہڑے غصہ کرن والے لوک نیں، اوہ کدی وی ترقی نہیں کر سکدے۔ غصہ اک ٹول اے۔ جس طریقے کہ ساڈے کول اللہ پاک نے سانوں ایہہ ہتھ اک ساڈا ٹول اے، ایہدے نال اسی کسے چیز نوں پکڑ سکنے آں۔ الٹا ہتھ ساڈا اک ٹول اے، ساڈا منہ ٹول اے، زبان اک ٹول اے، ایہدے نال اسی گل بات کر سکنے آں۔ اسے طریقے اللہ نے غصہ وی، انسان دیاں چھ حساں ظاہری نیں، چھ باطنی نیں۔ مینوں چکھن دی حس، ایہہ ظاہری حس اے۔ بغیر چکھے توں اگلے دی چیز دا ذائقہ لینا، ایہہ جناب اک چھپی ہوئی حس اے، جیہنوں چھٹی حس وی اسی آکھنے آں۔ چوہدری سلمان آکھدے پئے نیں کہ فیاض بھائی، جی، آکھدے، انہاں نے کی فرمایا جناب؟ اچھا جناب، غصے دی گل بات ہو رہی اے۔ غصہ اک ٹول اے اور اللہ دے نبی نے غصے دا جیہڑا میتھڈ سانوں دتا کہ جدوں تسی کھڑے ہووو تے غصے دی حالت وچ ہووو تے فوری بیٹھ جانا چاہیدا اے۔ اگر تسی بیٹھے ہووو تے تہانوں غصہ آ جاوے تے لیٹ جانا چاہیدا اے۔ اگر لیٹے ہووو تے غصہ آ جاوے تے اٹھ کے ٹر جانا چاہیدا اے۔ اور بعد مفکرین نے اور سیانیاں لوکاں نے ایہدا ایہہ وی حل کڈھیا کہ غصے دی حالت وچ پانی پی لینا، ایہہ وی غصے تے کنٹرول کردا اے۔ باقی غصہ کوئی بری شے نہیں اے، غصہ اک ٹول اے۔ جس طریقے کہ نلٹ بولٹ کھولن واسطے چابیاں ہوندیاں نیں، غصے دے نال، غصہ اک اگ اے، غصہ اک اگ اے جیہڑا کہ گھر نوں جلا وی سکدا اے تے گھر وچ سوادشٹ کھانا وی پکایا جا سکدا اے غصے دے نال۔ اک اگ جو اے، اک ٹول جو اے، اس طریقے غصے نوں صحیح سمت استعمال کرنا، ایہہ انسان دی اک، مطلب، اپنی اک ورائٹی اے۔ غصے نوں غلط استعمال کرنا تہاڈے گھر نوں جلا کے رکھ دیوے گا۔ لہٰذا کسے دا اگر کوئی غلطی کر رہیا اے تے اوہ تسی غصہ کر رہے ہو، تے ایہدا مطلب ایہہ کہ اگلے دی غلطی دی سزا تسی خود نوں دے رہے ہو۔ اگلے دے غصے دی سزا تسی خود نوں دے رہے ہو۔ اس واسطے جیندا غصہ ہووے، جیہڑا کوئی غلط گل کرے، اوہدے تے مسکرانا پوندا وے کہ ایہہ توں غلط گل کیتی۔ جو انسان اپنے غصے پہ کنٹرول کرتا ہے، اصل وہ انسان ہوتا ہے۔ عباس بھٹی صاحب، میں تہاڈی گل دے نال بالکل متفق ہاں۔ اور غصہ اک حرام چیز اے، لیکن ایہہ واحد حرام چیز اے جیہنوں کھان نال ثواب ملدا اے۔ جناب، غصہ اک حرام چیز اے، ایہہ واحد حرام چیز اے جیہنوں کھاون نال ثواب ملدا اے۔ اور چوہدری سلمان جی، گڈ مارننگ جی۔ پریتم کمبوج صاحب تہانوں آکھدے پئے نیں گڈ مارننگ، جی آیاں نوں، خوش آمدید۔ غصہ بالکل وی، غصہ گھر نوں جلا سکدا اے، غصے نال گھر دا سوادشٹ کھانا وی پکایا جا سکدا اے۔ ہن تسی ویکھنا اے کہ تسی اپنے گھر نوں جلانا چاہ رہے ہو یا گھر دا سوادی کھانا پکانا چاہ رہے ہو۔ You too bro, you too bro. جو انسان غصے پہ کنٹرول کرتا ہے، وہ انسان دنیا میں کامیاب ہو سکتا ہے۔ بالکل جی، غصے دی حالت وچ وی انسان دا پتہ چلدا اے۔ غصے دی حالت وچ جدوں انسان نوں غصہ نہ آ رہیا ہووے، اگلے انسان نوں چیک کرنا ہووے تاں اوہدا غصہ چیک کرو۔ اگر غصے دی حالت وچ وی اوہ اپنے اگلے دے پاس رکھے، مطلب اوہدے عزت نفس تے حملہ نہیں کردا، تے سمجھ لو کہ اوہدے ورگا انسان دنیا تے کوئی نہیں۔ اس انسان نوں کدی سونے دی قیمت نال وی نہیں کھونا۔ جو انسان غصے پہ کنٹرول کرتا ہے اور جس انسان کا زبان کا اخلاق، پیار، محبت، چاہت اچھا ہے، اس کے لیے سب کچھ اچھا ہے، دنیا میں بھی اور آخرت میں بھی۔ عباس بھٹی صاحب بالکل ٹھیک فرما رہے نیں۔ دنیا تے آخرت دی اگر کامیابی چاہندے ہو تے جیہڑا تہاڈا ویوہار ہے، تہاڈا جیہڑا غصہ ہے، ایہدے تے تہانوں کنٹرول کرنا پئے گا۔ غصے دی ایسی زبان ہے جیہنوں جانور وی سمجھدے نیں۔ تسی کسے وی جانور نوں غصے دی حالت وچ بلاؤ گے یا ٹریٹمنٹ کرو گے یا ہتھ چکو گے، نس جائے گا۔ جیہنوں تسی پیار نال بلاؤ گے، اوہ کلے پٹا کے تہاڈے پیراں تیکر آ جائے گا۔ اور غصہ آنا جیہڑا ہے نا جی، ایہہ اک کمزوری وی، اک بیماری وی ہے۔ چڑچڑا پن ہوندا ہے، اک غصہ ہوندا ہے۔ چڑچڑا پن ہور ہے، غصہ ہور ہے۔ غصہ اک نیچرل چیز ہے اللہ دی طرفوں، لیکن جیہڑا چڑچڑا پن ہے، اک بیماری ہے۔ اگر جے تسی اس بیماری دا شکار ہو تے ایہدا علاج کیتا جا سکدا ہے۔ اگر جے تسی نیچرل غصے دے شکار ہو تے فیر ایہدا علاج ایہی ہے کہ ایہنوں کھا پی جانا چاہیدا ہے۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، کیسے ہو برو سلمان جی؟ کیسے ہو آپ برو؟ ہم ٹھیک ہیں جناب۔ اللہ تعالیٰ نے انسان کو دنیا میں بھیجا تو کسی مقصد کے لیے بھیجا ہے نا۔ ہم کو سب کو چاہیے کہ دنیا میں ایسے کام کر جائیں کہ انسان دنیا میں چلا جائے تو لوگ پیچھے سے بھی یاد کریں اور بہت اچھا۔ اور بالکل جی، عباس بھٹی صاحب ٹھیک فرما رہے نیں، بڑی پیاری گفتگو کیتی عباس بھٹی صاحب نے۔ دنیا دے اُتے رہنا ہے تے غصے تے کنٹرول کرو گے تے لوگ تہانوں بعد وچ وی یاد رکھن گے۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، ہم ٹھیک ہیں بھائی۔ جی، جو دنیا میں اچھے کام کر چکا، وہ اس کو آخرت میں حساب کتاب دینے میں بہت آسانی ہوگی اور وہ بہت اچھا انسان ہوگا۔ بالکل جناب، تشریف لے کے آئے نیں جناب، welcome back تہانوں آکھنے آں۔ شوکت بھٹی صاحب احسان علی دی I D توں نیں ساڈے نال، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم تہانوں آکھنے آں۔ چوہدری سلمان آکھدے پئے نیں، مرشد آپ مرشد، تساں ناشتہ کر لیا؟ جی میں بالکل جی کوئی وی ناشتہ اجے تک نہیں کیتا، کیونکہ میں مربعے چوں آیا واں، ذرا لیٹ ہو گیا۔ ناشتہ بالکل تیار ہے، لیکن سب توں پہلے میں آکھیا بھئی میں اپنے دوستاں نوں، اپنے پیاریاں نوں گڈ مارننگ، صبح بخیر آکھ لواں، اور اس توں بعد ناشتہ فیر، ناشتے the time fair. دنیا میں تو انسان کی چند دن کی زندگی ہے، اصل زندگی تو آخرت کی ہے۔ جب وہ انسان کی زندگی شروع ہوتی ہے تو تب انسان کب پتہ چلتا ہے کہ انسان نے دنیا میں کیا کیا۔ بالکل جی، اسے طریقے عباس بھٹی صاحب، بڑی پیاری گل تسی فرمائی ہے۔ عباس بھٹی صاحب آکھدے پئے نیں، اور ہمارے بھی اللہ تعالیٰ سے دعا ہے کہ اللہ پاک سب کو اپنے حفظ و امان میں رکھے اور سب کو نیک عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ بالکل جی، بالکل جی، اسے طریقے ہی ہے۔ غصہ دو قسم دا، اک چڑچڑا پن ہے۔ اگر چڑچڑا پن ہے تو اوہدا علاج کیتا جا سکدا ہے۔ اگر نیچرل غصہ تہانوں زیادہ آؤندا تے ایہدے تے بالکل کنٹرول کرنا چاہیدا ہے۔ اور آکھدے نیں نا کہ جیہڑا غصے والا بندہ ہے، اوہ جی اصل وچ بڑا کھرا بندہ ہوندا ہے۔ ایہہ میں اکثر مقولے سندا کہ کوڑیل ضرور ہے، لیکن دل دا بڑا کھرا ہے۔ انج نہیں ہوندا ہوندا۔ جو انسان دے اندر ورائٹی ہوندی، اوہدے منہ چ اوہی برآمد ہو رہی ہوندی۔ اک بوتل دے وچ پانی تے اوہدے وچ دودھ دی توقع نہ رکھو۔ اسے طریقے ہماری صبح کا تو اٹھتے ساتھ ہی ستیاناس ہو گیا۔ جی، تہاڈی صبح دا کیوں ستیاناس ہو گیا؟ تسی صبح صبح اک خوبصورت مسکراہٹ نال اپنی صبح دا آغاز کیتا کرو۔ اس واسطے کیتا کرو کہ صبح اٹھ کے اچھی مسکراہٹ اک صدقے دے زمرے چ آؤندی۔ جی لے آؤ۔ ہماری صبح کا تو بالکل جی بہت افسوس ہویا مینوں اس گل دا کہ صبح دا آغاز جیہڑا خوبصورت مسکراہٹ نال ہونا چاہیدا ہے۔ پورے دن نیں فیر کرن واسطے جناب، باقی دے کم کرن واسطے پورا دن ہے۔ باقی دے کم تسی لڑائی جھگڑا یا جو وی گلے الہامے ہوندے نیں اپنیاں وچ ہو جاندے نیں، ایسی کوئی وڈی گل نہیں۔ اور اک بندہ برداشت کر جاوے تے بالکل جناب اس گڈی نوں چلایا جا سکدا ہے۔ ہماری صبح بھی کی آکھدے پئے او؟ ہماری صبح بھی کریک ہوتی ہے۔ تہاڈی صبح وی اک مسکراہٹ نال ہونی چاہیدی ہے۔ تسی خود نوں اچھا، اوہناں نوں چھڈ دیو، اگلے تے تسی ڈیپینڈ ہی نہ کرو۔ تسی اگلے نوں خود اک مسکراہٹ عطا کرو۔ تسی آپ نوں اوہ صدقہ دے رہے ہو، سو اک صدقہ تسی دیوو گے، تہاڈا دن خوبصورت ہو جائے گا۔ اگلے تے ڈیپینڈ نہ کرو، اگلے کولوں تسی لون دی کچھ توقع نہ رکھو۔ تسی خود کچھ نہ کچھ اوہنوں ڈیلیور کرن دی کوشش کرو، اگلے کولوں کوئی توقع نہ رکھو، کیونکہ اگلا خود ہو سکدا پریشان ہووے اور اوہ تہانوں کی دیوے گا؟ جیہدے کول کچھ ہے ہی نہیں، اوہ تہانوں کی عطا کرے گا؟ تسی خود ہی اپنے پاسوں کوئی نہ کوئی بھیجو۔ کیا ہوا سلمان جی؟ بالکل جناب، تسی میرے نال جو اگر کوئی غصہ کرنا ہے تے تسی میرے نال براڈ تے آ کے غصہ کیتا کرو، میں تہاڈا غصہ بالکل برداشت وی کر لاں گا اور تہانوں غصے دی حالت وچ کدی وی برا بھلا نہیں آکھاں گا۔ اور جیہڑے لوگ میرے توں واقف نیں، اوہ مینوں خوب اچھی طریقے جاندے نیں کہ غصے دی حالت وچ میں کی کرنا ہوناں کہ میں خاموش ہو جانا۔ اس واسطے خاموش ہو جانا۔ غصہ مینوں وی آوندا، میں وی انسان ہاں، غصہ آوندا، خاموش اس واسطے ہو جانا کہ ہن غصے دی حالت ہے، اگر میں خاموش نہیں ہوواں گا تے میرے منہ چ کوئی ایسے الفاظ نہ نکل جاون جیہڑا کہ اگلے دے دل اتے جا کے گہرا زخم کر جاون تے بعد دے وچ اوہ زخم نوں اتے مرہم رکھن دا فیر کوئی فائدہ نہیں ہوندا۔ اس آکھیا، "ٹانگے دیاں گدیاں نیں، مار کے پچھنا اے سٹاں کتھے کتھے لگیاں نیں۔" جناب، ایہہ اس توں گھنا فیر عذاب ہوندا ہے۔ پہلے اگلے نوں زخم دینا، فیر اوہدے کول پچھنا بھئی سٹاں کتھے کتھے لگیاں نیں۔ ایہہ سٹاں مارن توں زیادہ ایہہ تکلیف دہ ہوندا ہے۔ براڈ چیک کریں، برو چیک کریں۔ اچھا جی، بالکل جی، اگلے تے تسی ڈیپینڈ نہیں کرنا، تسی خود نوں اپنا معیار نہ گرن دینا۔ نیویں اچے دن بندے تے آ جاندے نیں، اپنا معیار نہیں گرن دینا اور اگلے تے اوہدے حوالے چھڈ دینا، اوہ اوہدی ٹینشن نے۔ کیا چیک کرے پریتم، کی چیک کرنا آکھدے پئے نیں تہانوں؟ اچھا، اگلا جیہڑا بندہ ہے نا، اوہدے تے تسی بالکل وی امید نہ رکھو۔ خود والے پاسوں توں خود نوں درست کرو، خود نوں اگلے نوں اک مسکراہٹ دیو، اچھی سی مسکراہٹ دیو، اچھے الفاظ نال اوہنوں بلاؤ، اچھے طریقے نال اوہنوں بلاؤ۔ تے کی آکھدے پئے چوہدری سلمان، تسی کی آکھدے پئے؟ میں تہاڈے میسج ہی کھو جانا، فیر اس واسطے اگے گل نوں لے کے نہیں ودھ سکدے۔ اسے طریقے غصہ کنٹرول کیتا جا سکدا ہے، لیکن غصہ، اگلے دی غلطی دی سزا خود نوں دینا غصہ ہی ہے۔ پریتم کمبوج آکھدے پئے نیں اوکے۔ اچھا جناب، جیہڑا بندہ غلطی تاں اگلا کر رہیا ہووے اور اوہدی غلطی نوں لوکاں نال ڈسکس کیتا جاوے، تے ایہہ وی اوہدے واسطے جناب اخلاق توں گری ہوئی گل ہے، کیونکہ غلطی جنہے کیتی اوہنوں دسو، اوہنے غلطی اپنی درست کرنی ہے۔ دوسرے بندے نے، اوہدے بھائی نے یا اوہدے رشتے داراں نے غلطی درست نہیں کرنی۔ لیکن بعض اوقات ایہہ ہوندے نیں کہ اوہدے نال کوئی غلط گل کردا یا کوئی غلطی کردا ہے، تے اوہ لوکاں دے وچ اوہدی بدنامی کر رہیا ہوندا ہے کہ میرے نال فلاں بندے نے ایہہ کر دتا، وہ کر دتا۔ انج نہیں کرنا، ایہہ تہاڈا غیبت دے صیغے چ چلا جائے گا۔ جنہے غلطی کیتی اوہنوں آکھو کہ تسی ایہہ ٹھیک نہیں کیتا، لہٰذا ایہہ تہانوں ٹھیک کر لینا چاہیدا ہے۔ اگر اوہدے باوجود وی اوہ ٹھیک نہ کرے، تے اک واری تہاڈا کم ہے دروازہ کھڑکانا مقصد ہوندا، دروازہ توڑنا نہیں مقصد ہوندا۔ فیر اس دے نال اوہنوں اپنی غلطی دی سزا فیر آپے بعد وچ آپے مل جائے گی۔ تہاڈا سمجھانا حق، جیہڑا تسی اپنا حق ادا کرنا سی، اوہ تسی کر لیا۔ اور غصے دی حالت وچ خاموشی اختیار کر لیا کرو، کیونکہ غصہ عارضی طور ہوندا ہے اور جیہڑا اوہنے ٹل جانا ہوندا ہے، اور بعد دے وچ اوہ زبان دے زخم لگے ہوئے بڑے ناسور بن جاندے نیں۔ ایہہ کال کلیئر کریں گے، کل کلیئر کریں گے۔ جی کل کی کلیئر کرنا جی؟ مینوں تسی دسو، کوئی تہاڈا آپس وچ رابطہ تے نہیں چل رہیا پریتم کمبوج دا تے چوہدری سلمان دا؟ اور تسی اپنیاں گلاں نوں اوتھے ڈسکس کیتا کرو جیہڑے تے تہاڈا رابطہ ہو رہیا ہووے، اور یا فیر سانوں نال ملا کے گیا کرو۔ اسی رستے چ کھلو جانے آں، تسی آپس دی گفتگو۔ سوں کے رات گزارن والا کی جانے، روون دی کی چس ہوندی اے۔ رات ڈھلے انساناں دے اگوں رونا وی، نہیں جی، نہیں جی مرشد۔ اچھا۔ یس جی، پریتم کمبوج آکھدے پئے نیں جی ہو رہیا رابطہ، اور سلمان صاحب آکھ رہے نیں کہ نہیں جی مرشد۔ اچھا، جیہڑا سوں کے رات گزار لیندا، اوہنوں کی جانا کہ ادھی رات نوں روون دی کی مزہ ہوندا۔ انساناں دے سامنے رونا بند کر دیو، صرف اللہ اور اللہ دی بارگاہ جا کے رات نوں، رات ڈھلے رویا کرو، بہت زیادہ لطف ہوندا اے۔ تے انساناں دے اگوں رووو گے، تہانوں رو رو کے تہاڈے کول تہاڈا پچھن گے دکھ، اور لوکاں نوں ہس ہس کے دسدے پھرن گے۔ اس طریقے نہ کرو۔ وستی دے وچ دیوا کتھے بلدا اے، تیز ہوا کݨسوواں لیندی پھردی اے۔ وستی دے وچ کیہڑی جگہ تے ڈیوا بلدا اے جناب، تیز ہواواں نوں اوہدی اوہ تلاش وی اے۔ اس واسطے اپنے جیہڑے خوشیاں نیں، ایہناں نوں وی دوسریاں دے نال شیئر کیتا کرو، لیکن اپنے جیہڑے احساسے نیں خوشیاں دے، جیہڑے مگر خوشی دی مگر وجہ اے، اوہنوں چھپا کے رکھیا کرو، کیونکہ تہاڈے ہیٹر وی ہوندے نیں، حاسد وی نال ہی ہوندے نیں۔ ہو سکدا اے کہ اوہناں نوں خوشیاں اچھیاں نہ لگن اور اوہ تہاڈے واسطے کوئی مصیبت کریئیٹ کرن۔ اور دیکھ لواں گے ویری we کی کردا اے، اجے تے اپنے آپ دے نال لڑائی اے۔ ویری the گل بعد وچ چھڈ دیو۔ چوہدری سلمان واسطے پھل آ رہے نیں جناب انڈیا توں۔ جی آیاں نوں، خوش آمدید۔ عباس بھٹی صاحب نے ساڈے لئی چاہ بھیجی اے۔ اور صرف ادھر ہی بات ہو رہی ہے مرشد۔ اچھا، اچھا، اجے تاں اپنے آپ دے نال لڑائی ہے۔ ویکھ لواں گے ویری we کی کردا اے، اجے تے اپنے آپ دے نال لڑائی اے۔ جناب، اپنے آپ نال لڑنا، ایہہ آکھدے نیں کہ ایہہ جناب جہاد اکبر اے۔ اپنے آپ نال لڑ لینا، ایہہ جہاد اکبر اے۔ جیہڑا بندہ اپنے آپ نال لڑ کے جت جاندا اے تے جناب ویری فیر اوہدا کچھ وی نہیں وگاڑ سکدے۔ ویکھ لواں گے ویری we کی کردا اے، اجے تے اپنے آپ دے نال لڑائی۔ اپنے آپ دے نال کدی کدی گفتگو ضرور کیتا کرو، اور جیہڑی غلط گل تہاڈے وچ تہانوں لگے کہ میری غلط گل اے، اگر ایہہ بندہ کوئی ہور کردا گل تے شاید مینوں برا لگدا، اس واسطے اوہ گل میں وی چھڈ دیواں کہ جیہڑی ہو سکدا اگلے نوں بری نہ لگ جاوے۔ اور وے جے کردار وی سوہنا ہووے بندے دا، سوہنا بندہ ہور وی سوہنا لگدا اے۔ اگر غصے توں پاک ہووے، بندے دا کردار سوہنا ہووے، سوہنا بندے دی حسن وچ ہور اضافہ ہو جاندا اے۔ چوکھا مان سی جنہوں چالاں چلن دا، اوہ رڑی تے بازی ہاری بیٹھا جے۔ جیہڑے چالاں چلدے نیں جناب، جدوں بازی ہاردے نیں، فیر چٹے رڑی تے اوہناں دی بازی ہار جاندی اے اور کسے جوگے نہیں رہ جاندے۔ اور وڈے شہراں دا ایہہ شوق پرانا اے، پینڈو ماپیاں کولوں بچے کھوہ لینے، پینڈو ماپیاں کولوں پتر کھوہ لینے۔ جدوں وی تہاڈے اندر کوئی نہ کوئی ورائٹی آئے گی، تہاڈے کافی سارے رشتے دار نکل آن گے، شہراں دے وچوں لوک نکل آن گے کہ ایہہ بندہ جن اس قابل ہے کہ ایہنوں اسیں لے جائیے شہراں وچ۔ جناب، اپنا کردار صحیح کر لوو گے تے جناب ساری دنیا ہی تہاڈی اے۔ وڈے شہراں دا ایہہ شوق پرانا اے۔ جتنے وی ساڈے وڈے ہوئے نیں، بزرگ ہوئے نیں، مفکر ہوئے نیں، وڈے عقل مند لوک ہوئے نیں، شہراں والے ساڈے کولوں کھوہ کے لے گئے۔ پہلے وقتاں وچ محبت ہوندی سی، ہن تے کسے بہانے کیتی جاندی اے۔ پہلے وقتاں وچ محبت ہوندی سی، ہن تے کسے بہانے کیتی۔ ہاں جی، پہلے محبتاں ہوندیاں ہن پہلے وقتاں چ، ہن کوئی نہ کوئی محبت نوں بہانہ چاہیدا اے، کوئی نہ کوئی ایہدے وچ لالچ ہوندا اے ہن دی محبت وچ۔ لہٰذا ہن وی پرکھ لیا کرو، کیونکہ پہلے وقتاں وچ محبت ہوندی سی، ہن تاں کسے بہانے کیتی جاندی اے۔ جیہڑا چوکھا ہی چلاک بنے، اوہنوں ویلا کنوں مروڑ کے سدھا کردا اے۔ ویلا کنوں مروڑ کے سدھا کردا اے۔ اور ویکھ لویا، ایہہ شعر دے اُتے تسیں غور کرنا اے کہ روزی اج مشکوک کھوائی جاندا اے، کل نوں ایہدے بچیاں باغی ہونا اے۔ روزی اج مشکوک کھوائی جاندا اے، کل نوں ایہدے بچیاں باغی ہونا اے۔ مشکوک روزی بالکل جی نہیں، کوئی کمپرومائز نہیں۔ اگر تسیں چاہندے ہو تہاڈے بچے وفادار نکلن تے مشکوک روزی توں تسیں بچ جانا وے۔ مشکوک روزی بچیاں نوں کھواؤ گے، تہاڈے بچے جیہڑے نیں اوہ فیر نافرمان ہی بنن گے، فیر اوہ فرمانبردار نہیں بن سکدے، کیونکہ روزی دا وی تاثیر ہوندا اے۔ روزی دا تاثیر ہوندا اے۔ جتھے ان صاف نہ جا رہیا ہووے، ان صاف نہ ہووے، اوتھے انصاف نہیں ہوندے۔ اسے گلوں تاں آکھدے پئے آں کہ روزی اج مشکوک کھوائی جاندا اے، کل نوں ایہدے بچیاں باغی ہونا اے۔ اللہ پاک سانوں حق حلال دے رزق عطا کرے، روزی مشکوک توں اللہ پاک بچاوے۔ صبح بخیر جتنے کہ احباب ساڈی براڈ تے آ رہے ہو، تہانوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ گڈ مارننگ ہو گیا۔ براڈ نوں لائک کر دینا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل اے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ عمر دا ساتھی قسمت نال ہی ملدا اے، چوکھے بیلی ڈنگ ٹپاؤ ہوندے نیں۔ میرا خیال اے بھائی محمد فیض عطاری صاحب چلے گئے نیں۔ عمر دا ساتھی قسمت نال ہی ملدا اے، چوکھے بیلی ڈنگ ٹپاؤ۔ عمر دا ساتھی، اوہ آکھدے نیں نا کہ جوڑے تھوڑے نرڑ بتھیرے۔ ذہنی ہم آہنگی ہونا، میاں بیوی دے درمیان ذہنی ہم آہنگی ہونا، بچیاں دے درمیان ذہنی ہم آہنگی ہونا سب توں وڈا ہنر تے ایہہ ہے نا جناب۔ اس واسطے عمر دا ساتھی قسمت نال لبھدا اے۔ چوکھے بیلی ڈنگ ٹپاؤ ہوندے نیں۔ جی حافظ بھائی نہیں آیا۔ حافظ ساڈے نال پتہ نہیں ناراض اے، بغیر پچھن دسن توں ناراض ہو گیا۔ اور آ جائے گا جی، جدوں لوٹ کے آئے گا، پچھاں گے بھئی تسی کیوں نہیں آ رہے۔ اور نہیں وی اگر آ رہیا تے اللہ کرے ٹھیک ہووے، تندرست ہووے، خوش باش ہووے، اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر رہیا ہووے۔ براڈ تے آنا کوئی ضروری نہیں اے۔ اوہدا اپنا جیہڑا ضروری کم نیں، اوہ اوہدے ضروری نیں۔ اور جیہڑے لوک مینوں براڈ تے ویکھن گے ڈرائیونگ دے دوران، اوہناں نوں وی گزارش اے، اوہ بالکل ڈرائیونگ دے دوران میری براڈ نوں نہ ویکھن۔ اور جیہڑا ساڈے نال 10 لوک موجود نیں، 10 لوکاں نوں ہی جناب میں گزارش کر رہیا کہ براڈ نوں لائک کر دیو۔ تہاڈا بے پناہ شکریہ۔ چینل نوں سبسکرائب کر لینا جیہڑے لوک نویں آ رہے او، تہاڈا بے حد شکریہ۔ عمر دا ساتھی قسمت نال ہی ملدا اے، چوکھے بیلی ڈنگ ٹپاؤ ہوندے نیں۔ آپ کال کر کے پچھ لین۔ میں اوہدے کول جی کال کر کے پچھاں گا۔ عباس بھٹی صاحب آکھدے پئے نیں، واہ جی واہ۔ عباس بھٹی صاحب، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھیندے او اور ساڈے نال جناب ڈھیر ساری محبتاں کردے او۔ ایہہ عمر دا ساتھی قسمت نال ہی ملدا اے، چوکھے بیلی ڈنگ ٹپاؤ ہوندے نیں۔ اور ڈنگ ٹپاؤ فصلی بٹیرے وی اوہنوں سددے نیں جناب۔ ڈنگ ٹپاؤ جیہنوں اسی آکھنے آں پنجابی وچ، فصلی بٹیریاں کول بچ کے رہنا اے۔ تے اگر تہاڈے نصیباں دے وچ اچھا ساتھی آ گیا تے اللہ دا شکر ادا کرو، اور اگر اچھا ساتھی نہیں زندگی چ آیا تے فیر صبر کرو اور اللہ کولوں دعا کرو کہ یا رب العزت، جیہڑا میرا ساتھی اے، میرے نال دا اے، ایہنوں وی ہدایت عطا فرما۔ سکا ویر نہیں تیرا کوئی تاں کی اے، سکا ویر نہیں تیرا، سکا ویر نہیں تیرا تاں کی اے، حضرت یوسف والی سورت پڑھیا کر۔ جناب، جنہاں دے سکے ویر کوئی نہیں نیں، اوہ حضرت یوسف والی سورت پڑھ لیا کرو۔ بھائی جان، حافظ ناصر صاحب ناراض ہیں جی۔ اوہ کس گل تے ناراض نیں، اگر تہانوں پتہ اے تے جناب تسی دس دینا۔ ایہہ احسان علی صاحب ناراض کس گل تے اوہ ہے نیں، ایہہ تسی ضرور دس دینا۔ اوہ ناراض انج نہیں ہوئی دا ہوندا کہ اگلے دے نال رابطہ ہی ختم کر لیا۔ ناراض آ کے دسی دا ہوندا کہ یار میں ناراض ہاں، فلاں گل تے ناراض ہاں۔ چلو بندہ اوہدا کوئی نہ کوئی ازالہ کردا اے، اور ناراض ہون توں بعد غائب ہو جانا، ایہہ کوئی ناراضگی تے نہیں نا بندی جلدی۔ شوکت صاحب، اوہ کس گل تے ناراض نیں، تہانوں پتہ ہونا اے۔ کون ناراض اے جی؟ حافظ ناصر میرے نال کیوں ناراض اے؟ میں اوہدے نال کوئی وی ایسی گل نہیں کیتی جیہڑی ناراضگی دا باعث بنے۔ اور میرے نال آ کے ڈسکس تے کرے نا۔ میں جدوں کسے نال ناراض ہوواں، میں اوہنوں فون کر کے دسی دا اے کہ بھائی میں تیرے نال ناراض ہاں۔ اور اگوں مینوں فیر پچھدا اے، توں میرے نال کیوں ناراض ایں؟ فیر میں وجہ وی دسنا کہ مینوں ایس وجہ توں، اور کلیئر کر دیوے۔ تے جناب پتہ اگر اوہدی غلطی اے تے من لوے تے فیر وی ناراضگی دور ہو جاندی۔ جی، مجھے پتہ نہیں، میں آپ سے پوچھ رہا ہوں۔ جی بالکل جی، ناراض نیں یا نہیں نیں، کیوں ناراض نیں؟ اوہناں کولوں اج میں فون کر کے پچھاں گا۔ ناراض ہونے کی کوئی وجہ بھی نہیں ہونی چاہیے نا۔ عباس بھٹی، ناراض ہونے کی کوئی وجہ بھی تو ہونی چاہیے نا۔ بالکل جی، عباس بھٹی صاحب ٹھیک فرما رہے او۔ ناراض ہون دی، مینوں آ کے دسن نا، ناراض میرے نال ہن تے فیر چپ کر کے بیٹھ جاون گے تے فیر مینوں کیویں پتہ چلے گا کہ ناراض نیں؟ میں تھوڑا کام کر رہا تھا، موبائل دور پڑا تھا، اس لیے میں آپ کی براڈ دیکھ رہا تھا۔ اس نے بتا دوں، کل بھی نہیں آیا اور آج صبح بھی نہیں آیا۔ جناب، اوہ کل وی رات نوں وی نہیں آیا، تھوڑی دیر واسطے تے چلا گیا۔ اور لیکن اوہنے مینوں دسیا نہیں بھئی ناراضگی۔ میں آکھنا اللہ کرے مصروف ہون، ناراض نہ ہون، مصروف ہون۔ براڈ تے آنا کوئی وی ضروری نہیں اے۔ تسی اگر شوکت بھائی تسی مصروف ہوندے او، یا عباس بھٹی صاحب، بھائی محمد فیض عطاری صاحب، اور باقی جتنے کہ دیگر احباب ہوندے، تسی اگر مصروف ہوندے او تے جناب مینوں کوئی وی دکھ نہیں۔ تسی میری براڈ تے آؤ گے تے مینوں پتہ ہوئے گا کہ میرے دوست آ گئے، میں تہانوں ویلکم آکھاں گا۔ اگر نہیں وی آ سکو گے تے ایہدے وچ ناراضگی بالکل وی کوئی نہیں، میری طرفوں کوئی ناراضگی نہیں ہوئے گی کہ مینوں پتہ ہونا اے کہ تسی مصروف ہو سکدے او۔ اور ہور کسے دے بارے مڑ کے سوچاں گا، پہلے منجی ہیٹھ تے سوٹی مار لواں۔ جناب، بندہ پہلے اپنے گریبان وچ ویکھنا چاہیدا، جھاتی مارنی چاہیدی کہ میں کیہڑی جگہ تے کھلوتا، میں غلط تے نہیں کھلوتا۔ ہو سکدا اگلا میرے نال دا صحیح ہی ہووے اور میں ہی غلط ہوواں۔ پہلے اپنے آپ نوں ویکھو کہ میرے کول کیہڑی جگہ توں غلطی ہوئی اے، جیہدی وجہ نال میں جیہڑا ہاں اتنا زیادہ پریشان ہاں۔ اور صفتاں وی ایمان دیاں فیر پچھ لویں، بھکھے دے کھاون نوں پہلے روٹی دے۔ جناب، ایمان دا تقاضا اودوں ہی پورا ہوندا جدوں بھکھے نوں کھاون واسطے روٹی لبھ جاوے، اوہدے کول فیر ایمان دی صفتاں پچھن دا مزہ آوندا اے۔ پہلے دن توں حامی گھور ہنیرے دا، پہلے دن توں حامی گھور ہنیرے دا، چانن نال شریکا لائی رکھدے نیں۔ جناب، پہلے دن توں حامی گھور ہنیرے دے، چانن نال شریکا لائی رکھدے نیں۔ بالکل جناب، جیہڑے چور اچکے ہون، اوہناں نوں تے چانن نہیں چنگا لگدا۔ کملا تے نہیں ہویا، ایہنوں پچھو کھاں، سورج کولوں سایہ منگدا پھردا اے۔ سورج کولوں سایہ منگدا پھردا اے۔ کملا تے نہیں ہویا، ایہنوں پچھو کھاں، سورج کولوں سایہ منگدا پھردا اے اور نیرے نال ایہہ متھا لائی رکھدا اے۔ جگرا ویکھو نکے جیہے ٹٹانے دا۔ میرے بارے غیراں توں کی پچھدا ایں، پہلے اپنے دل دے کولوں پچھ لویں۔ میرے بارے غیراں توں کی پچھنا ایں، پہلے اپنے دل دے کولوں پچھ لویں۔ اور گلشن اتے جیہا جادو چلیا اے، سارے پکھو مونجھے ہوئے لگدے نیں۔ چلیا اے قانون اجیہا جنگل دا، ہنس وچارے کانواں کولوں ڈردے نیں۔ ایہناں گلاں تے ضرور غور کرنا، ایہہ سچیاں اور پکیاں گلاں نیں۔ چلیا اے قانون اجیہا جنگل دا، ہنس وچارے کانواں کولوں ڈردے نیں۔ اور ناڑاں دے وچ حرصاں لہو سکا چھڈیا، جثیاں دے وچ روحاں بھلی پے گئیاں۔ ناڑاں دے وچ حرصاں لہو سکا چھڈیا، جثیاں دے وچ ناڑاں بھلی پے گئیاں۔ اور میں کدے وی مردا نہیں ساں ویری توں، مینوں میرے گھر دے ماری جاندے نیں۔ جناب، جیہڑا تہاڈا بھیتی بندہ ہوندا اے، جیہڑا تہاڈے بھیت جاندا اے، اوہناں دے شر توں وی فیر تسی محفوظ رہنا اے، کیونکہ جتنا نقصان گھر دا بندہ پہنچا سکدا اے، تہاڈا دوست پہنچا سکدا اے، اتنا دشمن نہیں پہنچائیندا، کیونکہ دوست نوں سارا پتہ ہوندا اے کی کرنا اے اور کی نہیں کرنا۔ اور ونو ون چپیڑاں سہہ کے وی، ددھ نے ونو ون چپیڑاں سہہ کے وی اپنا چٹا رنگ بچائی رکھیا اے۔ تسی ددھ دے کولوں کدی کدی سبق حاصل کر لیا کرو۔ جناب، ویری گڈ۔ ددھ دے کولوں وی تسی کدی کدی سبق حاصل کر لیا کرو۔ اوہدے وچ جتنا وی پانی پا لو، لیکن اپنا اوہ رنگ تبدیل، اپنا معیار نہیں گرن دیندا، رنگ تبدیل نہیں کردا، اوہ بالکل وی نہیں کردا، اوہ چٹا ہی رکھے گا۔ تسی انج کر لینا، 1 من پانی ہووے نا تے اک پائیا اوہدے وچ ددھ پا دینا۔ تسی ویکھ لینا، من پانی، اوہ جیہڑا اک پائیا ددھ اے، اس تے زیادہ بھاری ہوئے گا، اوہدا رنگ اوہ بدل دیوے گا، اوہنوں اپنے رنگ چ رنگن دی کوشش کرے گا۔ اسے طریقے جناب، اسی اوہدے کول سبق لے لئیے نا کہ اسی جو خود ہیں نا، اگلے نوں اپنے رنگ چ، اسی اگر اچھے آں تے اسی اوہدے رنگ چ رنگے جاواں گے، اوہ ساڈے رنگ چ رنگیا جاوے گا۔ اگر اوہ اچھا اے تے سانوں اوہدے رنگ چ رنگیا جانا چاہیدا اے۔ اور ددھ نے ونو ون چپیڑاں سہہ کے وی اپنا چٹا رنگ بچائی رکھیا اے۔ بالکل جناب، تسی ایہدے کولوں سبق حاصل کر سکدے او۔ چار بھراواں دے وچ گل مکا لیندا، ماڑی قسمت والا تھانے جا وڑیا۔ جناب، جیہڑی گل صلح کیتے فتح جی ہتھ آوے، کمر جنگ تے مول نہ کسیے جی۔ اگر گھر بہہ کے تہاڈے فیصلے ہو سکدے نیں تے گھر بہہ کے کر لو، تھانے جانا کوئی ضروری نہیں ہے۔ چار بھراواں دے وچ، میں آپ کا چینل دیکھ رہا تھا، خیال ٹی وی کی ویڈیو، اوہدے تے خیال ٹی وی تے تسی اسلامی جیہڑی اپنا اسلامی ہے نا پلے لسٹ، میں وی تہانوں ویکھ رہیا سی، تسی جیہڑی جیہڑی ویڈیو ویکھ رہے آ، تھلے کمنٹ دے رہے آ، میں وی تہانوں ویکھ رہیا سوں۔ احسان علی بھائی، بھائی شوکت صاحب، تسی اوہدے چ اسلامی ویڈیو براڈ ہے، اسلامی مطلب پلے لسٹ ہے، اوہنوں ضرور ویکھن دی کوشش کرنا۔ پریتم کمبوج میرے واسطے آئس کریم وی بھیج رہے نیں صبح صبح۔ پریتم کمبوج، تہاڈا بے حد شکریہ۔ چار بھراواں دے وچ گل مکا لیندا، ماڑی قسمت والا تھانے جا وڑیا۔ اگر چار بھراواں دے وچ تہاڈی گل مکدی تے ضرور مکا لینا، تھانے دا رخ کدی وی نہ کرنا، کیونکہ تھانے دا رخ جیہڑا بندہ کر لیندا وے، اوہ جناب اپنی اک تے رشتہ داری کھو دیندا ہے، دوسرا جناب بہت زیادہ نقصان ہوندا ہو جاندا ہے۔ میں آج دیکھوں گا دوبارہ۔ بالکل جناب، تسی اسلامی براڈ اتھے ویکھیو جے، اسلامی پلے لسٹ ضرور تسی ویکھ لینا۔ پریتم کمبوج، بے حد شکریہ۔ اور چار بھراواں وچ ایہہ گل مکا لیندا، ماڑی قسمت والا تھانے جا وڑیا۔ اگر تہاڈے آپس وچ بھراواں وچ صلح ہو سکدی ہے تے تسی آپس وچ بیٹھ کے گل مکا لوو، کچھ تھوڑا جیہا خسارہ جھل کے، کچھ تھوڑا جیہا صبر کر کے آپس دے معاملات آپ ہی نبیڑو۔ اگر کوئی وی کسے گھر دا کوئی فیصلہ کرن والا کوئی ہور سردار آ جاوے، کوئی باہر دا بندہ آ جاوے، تے سمجھ لو کہ اس گھر دی تباہی شروع ہو چکی ہے جناب۔ ایسے کر کے اوہنوں پلتی نہیں آندی، سوچاں دی سولی تے چڑھیا رہندا ہے۔ ایسے کر کے اوہنوں پلتی نہیں آندی، سوچاں دی سولی تے چڑھیا رہندا۔ اوہنوں پلتی کی آنی جناب؟ جیہڑا 24 گھنٹے سوچ وچار دے وچ لگا ہویا ہے، اوہنوں پلتی کس گل دی آنی جناب؟ سوچو، مثبت سوچ رکھو۔ جناب، اللہ پاک بچاوے جیہے چانن توں، جنہوں تکیاں بندہ انھا ہو جاوے۔ بالکل جی، ایہو جیہا چانن سانوں چاہیدا ہی نہیں کہ جنہوں ویکھیاں بندے دی نظر ہی نہ کم کرے۔ اس چانن نوں کی کرنا، اس روزی نوں کی کرنا، جیہڑی روزی اپنیاں کول دور کر دیوے۔ اس جناب، اس بستر نوں کی کرنا جیہڑا ٹھنڈ ہی نہ ختم کر سکے۔ اس واسطے جناب، اللہ پاک بچاوے جیہے چانن توں، جنہوں تکیاں بندہ انھا ہو جائے۔ ایہو جیہا چانن سانوں بالکل نہیں چاہیدا۔ نہیں جاندا میں ڈیرے کسے وڈیرے تے، نہیں جاندا میں ڈیرے کسے وڈیرے تے، میں کوئی جھولی چک تاں نہیں ہاں بھائیا جی۔ نہیں جاندا میں ڈیرے کسے وڈیرے تے، میں کوئی جھولی چک تے نہیں ہاں بھائیا جی۔ اپنے رنگے جیہڑے لوک نیں، تہاڈے اپنے رنگے جیہڑے معاملات نیں، انہاں دے نال بیٹھ اٹھ کرو۔ اپنے توں وڈے دے نال دوستی، نالے بھکھ نالے نیستی۔ ایہہ وڈیاں دا اکھان آ کہ اپنیاں توں وڈیاں دے نال دوستی، نالے بھکھ نالے نیستی۔ او جناب کم وڈیرے دے ڈیرے تے تسی چلے گئے تے سمجھ لو کہ جھولی چک تسی بن جاؤ گے جناب، اوہ تہانوں گورا آپے سکھان دے او۔ ایہو تھارے تھارے لبھدا پھردا ساں، میرا چور تاں میرے اپنے اندر سی۔ جناب، تھارے تھارے لبھن دی ضرورت کوئی نہیں، جیہڑا اندر چور بیٹھا ہے، اوہنوں سدھا پدھرا کر لو گے تے ٹھیک ہو جانا معاملہ۔ خبرے علم نہ ہووے جاون والے نوں، اوہدے باجھوں راتاں لمیاں ہو گئیاں۔ بالکل جناب، انسان جیندا تے ہے، کچھ ایسے پیارے ہوندے نیں جیہڑے چلے جاندے نیں، انسان جیندا تے ہے، لیکن اوہدے واسطے جیہڑی اک اک منٹ، اک اک گھڑی ہوندی، ایہہ جناب بڑی لمی ہو جاندی۔ مکدا نہیں پیا آس امید دا پینڈا وی، اکھیاں دا پانی وی مکدا جاندا ہے۔ جناب، روون دی کوئی ضرورت نہیں، آس امید دا پینڈا وی مکے گا۔ انج ہوا گھلی اے بے اعتباری دی، اپنے خون دا وی کوئی اعتبار نہیں۔ انج ہوا گھلی اے بے اعتباری دی، اپنے خون دا وی کوئی اعتبار نہیں۔ بالکل جی، اپنے خون دا کوئی اعتبار نہیں۔ اس طریقے ہوا ہنیری گھل پئی ہے جناب بے اعتباری دی، کہ جیہڑے اپنا خون ہے، اوہدے اتے وی اعتبار کرنا اوکھا ہو گیا ہے۔ جیہڑے راکھے ہن فصلاں دے، اوہ فصلاں دا نقصان کرن لگ پئے، اور جنہاں اتے اعتبار کیتا جا سکدا سی کہ اگر کوئی مشکل وقت ہے تے ایہہ لوک ساڈے نال کھلوتے ہون گے، اوہ انہاں دے کولوں جناب خوف آون لگ پوے۔ تے ایہنوں سمجھ لو کہ ہوا بے اعتباری دی انج گھل گئی ہے۔ کی کرنا ہے گورے چٹے چہرے نوں، دل دا شیشہ ای جے کالا ہو جاوے۔ گورے چٹے شیشے دا وی جناب کوئی اتھے کم نہیں، جتھے دل دا شیشہ کالا ہو جاوے۔ گورے چٹے جناب، امید ہے کہ تہانوں اج دا شعر سنا دیں۔ آج کوئی پہلی وار۔ جناب، میں شعر تہانوں ضرور سنا دینا واں۔ اصل دے وچ میں براڈ اتھے بند وی کرنا۔ کیویں شعر آج ایہہ کوئی پہلی وار، میں جلدی نال سنا کے براڈ بند کرنا چاہ رہیا ساں۔ لے آ، لے آ، لے آ۔ میں ناشتہ وی کرنا چاہ رہیا۔ شوکت بھائی، تسی بالکل ناراض نہیں ہونا اور نہ ہی تسی، میں تہانوں شعر اس تے انشاءاللہ تعالیٰ اج دا شعر جیہڑا اج دا ولاگ بناواں گا، پہلا شعر میں ایہی اس تے ولاگ دے شروع وچ لاواں گا۔ اور گھر دے باہر تماشا، چھڑ پئی اے تکرار، تماشا لگے گا۔ مینوں لگدا اے یار، تماشا لگے گا۔ اور گھر وچ ساڈی تاں کوئی سنن نوں راضی نہیں، لگدا اے گھر توں باہر تماشا لگے گا۔ اور تیرے ہتھوں روز تماشا بننے آں، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا۔ تیرے ہتھوں روز تماشا بننے آں، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا۔ لو جی، ناشتہ میرا گیا آ، اور میں کرنا ناشتہ۔ پریتم کمبوج جی، سلمان جی، جی bye bye, God bless you, very good جی۔ بالکل جناب، عباس بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، چوہدری سلمان، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ شوکت بھائی، تہاڈا بے پناہ۔ ہم محمد علی بھائی، ہم آپ کے روز تماشا مد پہلی بار تو انشاءاللہ تعالیٰ لگے گا۔ اچھا جناب، جناب عباس بھٹی صاحب، لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، بالکل میں شامل کرنا ہے جی۔ فیاض صاحب اور باقی دیگر جتنے کہ احباب نیں، ساریاں دا بے پناہ شکریہ۔ اللہ پاک انہاں نوں سلامت رکھے اور دن دو گنا رات چار گنا ترقی دیوے۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وی یاد رکھنا ہے۔ اک دوسرے دے کولوں اگر کوئی ناراضگی ہو جاوے تاں معاف کر دینا۔ معاف کرنا سب توں وڈی جناب انسان دی خوبی ہے۔ دکھ ونڈدے رہنا، دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈدے رہنا، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ اور اپنے پیاریاں دے نال مسکراہٹ دے نال جناب صبح دا آغاز کرنا چاہیدا۔ فی امان اللہ، اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ ملدے آں انشاءاللہ تعالیٰ دوبارہ۔ اک ولاگ وی اج میں اپلوڈ کرنا، ضرور ویکھ لینا۔ خیال ٹی وی نوں وی جا کے ضرور جناب وزٹ کرنا، خیال ٹی وی یوٹیوب چینل نوں ضرور وزٹ کرنا۔ فی امان اللہ، پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے زندہ باد۔ کسی کو معاف کرنا بہت بڑی بہادری ہے۔ بالکل جناب، ٹھیک فرما رہے ہو۔